عظمت آل نبی بھول نہ جانا عظمت ہے آل نبی آل نبی آل نبی آل نبی آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی اے نماز وچ پڑھ دے نہیں سارے اللہم صلی علی محمد والا ادھر میرے نال اونچی پڑھی آ جائے جڑا جڑا نمازی انہوں تے لطف آئے گا جڑا بے نمازی اج نیت کر لو پکے نمازی بنا گئے پڑھو درا اللہم صلی علی محمد والا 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 آل محمد اوہلو کو اے اوہی آلے جنہوں تے وچ نماز دے درود و سلام پہ پڑھنے پڑھو نظر آئے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی آل نبی آل نبی آل نبی میں صدقے جاواں پاک زہرا بھی شانہ والی پاک علی بھی شانہ والے پاک حسن بھی شانہ والے پاک حسین بھی شانہ والے او جیڑا بندہ انہاں نال محبت رکھے مودت رکھے او کوئی تے مومن ہے او کوئی ایمان والا ہے او کوئی تے ایمان والا ہے او کوئی ایمان والا ہے تائیاں نہ سارے کہہ لو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں توجہ دیا جے بس دور صدیقی سیدنا صدیقی اکبر مدینے دیاں گلیاں چ چل رہے ہیں ایک مقام تے چھوٹے چھوٹے بچے کھیڑ دینے پہ انہاں بچیاں وچ ایک شہزادہ ہے جیدہ نام مولا حسین ہے ایک کوئی عام جنانی دنیا والے ہو جانا ہے جڑا دنیا تے آیا تے آن دی خبر جبریل لے کے آیا ہے جی دی ولادت دی خبر جبریل نے مصطفیٰ نو دیتی ہے او دا نام مولا حسین تو سوچا پڑھنا او دا نام مولا حسین ہے او جنو کرتی رسول آپ دیتی ہے او دا نام مولا حسین ہے جدے کان وچ اذان میرے نبی نے آپ پڑھی ہے او دا نام مولا حسین ہے جنو نبی نے اللہ تعداد مرتبہ اپنی زبان مبارک چسائی ہے او دا نام مولا حسین ہے جدی زبان رسول آپ چوسی ہے او دا نام مولا حسین ہے اوہ دنیا والیو جنہوں نبی نے اپنی گود وچ پروان چڑھایا ہے او دا نام مولا حسین ہے جنہوں نبی نے اپنے کندیاں تے بٹھا کے اے میرے لفظاں وال غور کریا جائے جنہوں نبی نے اپنے کندیاں تے بٹھا کے آکھی ہے لے شہزادیا اے حسین آج جدر تو موڑے گا تیرا نانا آج یو دری مڑ جائے گا او دا نام مولا حسین ہے او جنہیں 7 سال نانے دے کندیاں دے چڑھ کے مدینے دیاں گلیاں چ راج کیتا ہے او دا نام مولا حسین ہے حضرات جنہیں کربلا بسایا ہے او دا نام مولا حسین ہے او جنہیں اکبر کو آیا ہے او دا نام مولا حسین ہے او
جن عباس اسلام تو واری آئے او دا نام مولا حسین او جن اپنا جوان پتر علی اکبر دین تو واری آئے او دا نام مولا حسین او جن 6 ماہ دا بچہ انج حدہ دے رکھ کے اسلام نو تحفہ دیتا ہے او دا نام مولا حسین او جن نے سجدے دی پوزیشن بنا کے جان دا نظرانہ دیتا ہے او دا نام مولا حسین او جن نے نیزے دی نوک تے چڑھ کے پھر قرآن سنایا اوے بولو او دا نام مولا حسین ایسے واسطے اسی انہاں پاکاں دی غلامی کر دیا گلی گلی کریا کریا نے پہ عظمتیں آ لین بھی بھول نہ جانا